یہ اسانجا حکمران اسانجے صوبے سرحد جے علماء اکڑو حسبہ بل پیش کیو جان جو مقصد ہو تو چورن تے پابندی لگے دھاڑن تے پابندی لگے رشوت تے پابندی لگے ویاج تے پابندی لگے مسلمان جے کے عورتوں انن کے پیغمبر جو پردو دینو ونے پر اساں جے حکمران اساں جے صدر صاحب انہیں حکومت تے کیس کیو تا اساں روشن خیال ہوں روشن خیال جو مطلب ا تا چوری بھی کھلیل دھاڑو بھی کھلیل رشوت بھی عام ویاج بھی عام ہو جے حالانکہ ویاج جو ننڈڑے میں ننڈڑو گناہ ہوا حدیث میں چے تو جے کو تھوڑے میں تھوڑو ویاج کھائے تو انہیں جو ننڈڑو گناہ ہوا جو 70 دفعہ پانجے سگی ماں سان بیت اللہ میں بدکار گئیں یہ سانجا حکمران چون تھا تے ہو ویاج کھلیل ہو جے چھو تے یہاں روشن خیالیہ عورت ان کے ناچ کہوانی ہے فجے مسلمانوں اساں کے بڈی مرن کھپے جو نچائن وارا بھی مسلمان تے نچن واریوں بھی مسلمان اساں تو نئی پیغمبر جا غلام آئوں انہی مدینے واری سائیں جا امتی آئوں جا غزوہ حنین جے میدان میں ایک کافرانی عورت جے متھے تے پانجے نبوت واری پاک چادر رکھی صاحب آز کسے انہا کافرتنیت کافرانی آ پانے فرما انہا بلتن جا فاطمہ محمد جی نیانی آ تہیا کافرانی دیمو جی نیانی آ ارے مسلمانو اساں جو نبی کافرانی کافرن جے متھن تے پاجو چادروں پیو رکھے اجو اسا مسلمان مسلمان عورتن کے سامو نچایوں تھا یہ مسلمان اجو اسا دے سونے نبی جو دین ایں یتیم تھی چکو جے مجھے سونے نبی یتیم تھیو تے مکے جو مائیوں مجھے سونے نبی کے چھڑے ہلیو ویوں اجو اسانجے سونے نبی جو دین بھی ایڈو یتیم تھی چکو آ جو جوان بھی قبول کرن جے لا تیار کونن کے پرارا بھی قبول کرن جے لا تیار کونن کے مرد تے قبول کرن جے لا تیار کونن کے پر اسانجے مسلمانن جو عورتوں بھی محمد جے دین تے تبرو تھی ایڈو نبی جو دین